اسا جڑی محفل عیسیٰ علیہ ثواب آپ حاضر سے ایک معاشرے آکھے ونجے دے قل خانی ایویں آدھے سے نا قل خانی قل اے عربی لفظ ہے تے خانی جڑا لفظ ہے اے فارسی دا لفظ ہے، یہ اردو دا لفظ نہیں، دوہیں ایک عربی دا لفظ ہے دوجا فارسی دا لفظ ہے۔ جڑا قل ہے ایکو آپ معاشرے دے طور تے آپ جو معاشرے آدھے بھی ایسے قل شریف پڑھو، یعنی این تو مراد ہونے والے سورہ اخلاص، یعنی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اور ختم تو بعد بھی ہر کوئی یادے کہ قل شریف پڑھ گنو، سورۃ فاتحہ پڑھ گنو۔ اچھا جڑا ایک خانی ہے یہ لفظ بنے ہوئے خاندان، یہ معنی ہوتا ہے پڑھنا، یہ ایک امر حاضر کا سیغہ ہوتا ہے وہ آدھن خانی، یعنی یہ مطلب ہے تو پڑھ، تساں پڑھو۔ قل خانی دا ہون مطلب یہ تھی گیا کہ اسا سارے مل کے ایک بے کوئی آدھے ہیں یار قل خانی، مطلب کیا ہے تو محفل تو بھی شریک تھی اتھا مل کے تو بھی قل شریف پڑھ ہون، یعنی کوئی بندہ بھی آ کے قل خانی یعنی تو آکو ایک بے کو آپ آدھے سے قل خانی شریک تھی وہ مطلب کیا ہے کہ تساں بھی اتھا شریک تھی کہ قل شریف پڑھو۔ اور تساں آپ دسو کیا قل شریف پڑھن کوئی بدعت ہے؟ قل شریف پڑھن کوئی گناہ ہے؟ قل شریف پڑھن کوئی جرم ہے؟ تو یہ جڑے وال ملا ودن تے جڑے آدھے ایک قل خانی بدعت ہے، انہیں کو سارے کو پہلے قل خانی لفظ دا مطلب ہی نہیں آتا۔ اگر ہی دا مطلب ہی سمجھ گنو قل خانی دا کیا مطلب ہے تو وال اے بدعت شیدت دے فتوے ہٹ ویندے۔ اچھا دوجی گال اے ہے قل خانی دا مطلب یہ ہے کہ مل کے قل شریف پڑھنے، پہلے گٹکاں بھی رکھا ویندے، تلاوت ہی کیتی ویندی ہے، بیان ہی کیتے ویندے، ول بعد وچ اطلاع بھی دتی ویندی ہے، سارے قل شریف پڑھ گئے۔ ایویں ہے نا اینڈ تے بھی آکھیا ونجے، یعنی مطلب کیا ہے کہ سارے مل کے آپ قل شریف پڑھسوں، اور سارے آون دا مقصد بھی ہوئے قل شریف پڑھنے، باون دا مقصد بھی ہے قل شریف پڑھنے، اور اتھا کہ جڑا باقی جڑا ضمنن گالی ہیں کھانا آویندے، تام آویندے، چاول آویندے، وہ سارا مقصد نہیں۔ اگر اے مقصد ہوئے نا آپ ول پہلے آکھو آؤ تا چاول ہے نہ، آپ پہلے ایو لفظ آدھے ہیں قل خانی شریک تھی، مطلب کیا ہے کہ قل شریف پڑھنے یہ انہاں واسطے بھی دعوت فکر ہے جڑے ٹر کے تا آوے نے قل خانی پر باندھے چپ ہیں، ہاں پر باندھے کیا ہیں چپ ہیں۔ اور قل خانی دا مطلب کیا ہے پڑھنے، کیا پڑھنے قل شریف پر باون آپ چپے والائے کیا کرنا ہے بل سوچو قل خانی دا مطلب یہ ہے بھی قل شریف پڑھنی ہے، تلاوت کرنی ہے، لیکن آپ آسوں اور آ کے چپ باسوں انہا مطلب وال اے گے ول او جتا فتوے لینے نا اپنے تھی وال او بھی سچے ہیں، او جڑے ویلے ساری اداواں کو دے دیں یار اے اتھوائیں کہ باندھے دا چپ کر کے ہیں، پڑھ دے کچھ نہیں، نہ سبحان اللہ پڑھ دیں نہ الحمدللہ پڑھ دیں، اور یہ باندھے دا چپ کر کے لہذا انہوں تو ایسا فتوہ لاڑیوں کے بدعت ہے تاکہ لوگ ونجے نہیں نا۔ اور آپا جڑے والے محفل ہے او قل خانی انہا مطلب یہ ہے کہ پڑھنے قل شریف، انہا مطلب یہ ہے کہ تلاوت کرنی ہے، انہا مطلب یہ ہے کہ سبحان اللہ بھی آکھنے، انہا مطلب یہ ہے کہ الحمدللہ بھی آکھنے، انہا مطلب وال ایک درود شریف بھی پڑھنے، وال مسجد بہ کے اعتکاف دی نیت نال بھی باونے، وال سارے نیکیاں جمع کر کے جڑے مرحوم تے مغفورہ واسطے حاضر تھیندے ہیں ول اے سارا ثواب مرحومہ دی بارگاہ پیش کر دے ہیں۔ اچھا یہ قل خانی دا لفظ ہے، باقی ایک مسئلہ شرعی ہے جڑا دسنا ضروری ہے۔ قل خانی دے اوتے آپ بڑا اہتمام کرنے ہیں، دیکھا پکیندے ہیں، اونچا بولو چانا پکیندے ہیں۔ حدیث مبارکہ تے لفظ ہے یہ ذہن رکھے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا طعام المیت یمیت القلب، میت دے نا دا کھانا کھاونا دل کو مردہ کر دینے۔ اللہ اکبر، دل کو کیا کر دینے؟ عید علماء کرام اے فرمائے کہ بندہ کہیں بے دے واسطے اے سوچے یار مردہ ہی نہیں اسا چاول کھوا، بندہ اے ذہن چ رکھے او فلانے موضع فلانے وسطی اج کل خانے آؤ بھجو چاول کھاؤ۔ فرمایا جیڑا بندہ بھی طعام المیت یمیت القلب، میت دے این خواہش کرے کہ اے فلانا مر گئے یا فلانا مردہ کیوں نہیں، اساں اون دے چاول کھاؤں، اساں اون دا طعام کھاؤں، اساں اون دے گھر جا چیزاں کھاؤں، اساں اون دا لنگر کھاؤں، جیڑا بھی خواہش کرے سی فرمایا یمیت القلب، اے چیز کھاونی دل کو مردہ کر دیندی ہے۔ یعنی ہن اسارے اتنا حاضر تھیونا اساری یہ خواہش نہیں کہ اے بندہ فوت تھی گئے تے لہذا اسا چاول کھاونے، نہ این شے تو باہر نکلو، این شے تو سب بالکل باہر آونے، اور این شے دی تمنا بھی نہ کی تھی، این شے دی ہرس بھی نہ کیتی، این شے واسطے والے ایک بے کوئی این بھی اطلاع نہ دیتی کہ یار آج وہ 8 دیگاں پکائی کھڑے آؤ رج رج کھاسوں، نہیں فرمایا یمیت القلب، اندے نال دل مردہ تھی ویندے۔ آپ اتھاں دے قل خانی واسطے، طعام کھاون واسطے نہیں، قل خانی دا مطلب ہے قل شریف پڑھنا،
ताम खाण का अलहदा मकसद है। हुण जिहड़ा ताम खाया या खवाया वेंदे ये मकसद एक वखरा है, लेकिन अगर ये मकसद तो आप बाहर आवन चाहते हैं वो सब तो अहम चीज़ ये है, वो ये है कि ये जिहड़ा ताम रखा गया गरीबों को खवावन वास्ते कुरान पाक विच कई चीज़ें दे एक कफारा है। कई चीज़ें दे क्या हैं, उच्चा बोलो जाना क्या है। एक अब्बा बुजुर्ग थी गए, अम्मा बुजुर्ग थी गए, या बीमार हैं, अलील हैं, रोज़े नहीं रख सकते। क्या नहीं रख सकते? मेरे साथ मिल के बोले सो। और ये मसला याद करके वजो, और बिलखुसूस नौजवान, क्योंकि अल्लाह ताला को लंबी ज़िंदगी देवे। आप अल्लाह ताला साकू हर कहीं अम्मा अब्बा को लंबी ज़िंदगी देवे, और ये नौजवान वालिदैन की कुलखानी भी करे से। लेकिन कुलखानी करने तो पहले ये मसला जहन ते रखा है, दिल ते लिख गिनो। रोज़े चुक गए, कुरान पाक के चाहते तुहाडे वो रोज़े का फिदिया है, जेडे रोज़े तुसा चुकाई वधे वे। हालत बीमारी बीमार थी गए, माह रमज़ान के रोज़े नहीं वे रख सके, तुहाडी बीमारी दूर नहीं थी, या तो कोई दमे की बीमारी है, शुगर है, या इवें फालिज है, दिल की बीमारी है, जिंदगी गुजरे आंदे 5 साल 8 साल इवें बीमारी है, माह रमज़ान आंदा रह गए। उन बीमारी की वजह को अब्बा ते अम्मा भेण ये रोज़ा नहीं रख सके। कुरान पाक कह चाहते फिदियतुन तआम मिस्कीन, हर एक रोज़े दा वल फिदिया दो, हर एक रोज़े दा क्या दो, उच्चा बोलो मिलना क्या दो, फिदिया। इवें की नमाज़ां चुक गए, नमाज़ां गफलत साढ़े को नमाज़ां चुक गए, वल शरीयत रख देंदी है। कोई फौत थी गए, जिंदा गए, उनके वास्ते वखरा हुक्म है। फौत थी गए, उन्हें नमाज़ां रांझा पिया हन, वल वरसा को अगर उन वसीयत कर दी है, मेरा नमाज़ां रांझा पिया हन, अब्बा मेरा इतने साल जा नमाज़ां चुक गए, अगू मैं हिसाब देने, लिहाजा मेरे इन नमाज़ें का भी तू फिदिया देवी, नमाज़ें का भी क्या देवी, फिदिया। रोज़े का भी क्या देवी, फिदिया। रोज़े का भी फिदिया होंगे, नमाज का भी फिदिया होंगे। फिक़ह दे मसाइल हैं और शरी मसाइल हैं। पहले ज़माने जेडे कुलखानियाँ कितियां में जान ना, आज तक दावत है, आज तक सिर्फ हू हवा के। पहले लोग एक करेंगे आन कि अम्मा अब्बा उन्हें को दस देने आन, ये कुलखानी जो शुरू थी इना मकसद बेटा दसेना है। ई वजह को शुरू थी कि अब्बा जो हालत नजर चाहता है अपने पुत्र को दस देना, मेरा पुत्र 3 साल तो मैं बीमार हाँ, तेको पता है 8 साल तो मैं बीमार हाँ, माह रमज़ान आंदा रह गए, मैं रोज़े नहीं रख सकिया, लिहाजा मेरे मरण को बाद मेरे रोज़े का तू फिदिया देवी, रोज़े का क्या देवी, फिदिया देवी। मेरा नमाज़ा रह गए, मेरे नमाज़े का फिदिया देवी। वालो औलाद आपस में मिल बह के तय करें दी कि इतनी रोज़े इन्हें चुक गया, इतनी नमाज़ा चुक गया। वल उलमा कुल वेंदे कि अब्बा साढ़ा 3 साल तो नमाज नहीं पढ़िया, अब्बा साढ़ा 3 साल दे माह रमज़ान दे रोज़े नहीं रखे, दसो इनका फिदिया कितना बढ़सी। यानी फिदिया तो मतलब है एक टाइम का खाना, ये दूजे लफ्ज़ आसान कर देवा, जिमें माह रमज़ान साढ़े उत्ते फितराना बनते, एक बंदे के उत्ते जितनी फितराना होंगे उतनी मिकदार एक रोज़े का फिदिया होंगे, उतनी मिकदार एक नमाज का फिदिया होंगे। अगर फितराना साढ़े उत्ते 80 रुपया है तो वाल एक रोज़े का फिदिया भी कितना होंगे, उच्चा बोलो चाना। ये नौजवानों याद करो, ये मसला याद करके वनो। एक नमाज का फिदिया भी अब्बा अगर फौत थी गए, क्या थी गए, फौत थी गए, वाल उन्हें एक नमाज का फिदिया भी उतना बन दे जितना एक फितराने की मिकदार है। हुण फितराने की मिकदार अज मैं 80 रुपये याद करवा, हो सकते माह रमज़ान जो वेले आवे गंदम सारी जिवें 4000 वो टप्पी वेंदी है, हाँ वाल 8000 गई करो फितराना वल वधिया खड़ा हो सी, हाँ फितराना वल वधिया खड़ा हो सी। 80 ते नहीं रुकना, 80 ते नहीं रुकना भी, मौलवी 80 दसिया आई, लिहाजा तू बाबा ये कितों 200 की बेटी, जिमें गंदम वधदी वैसी फितराना ही उवें वधदा वैसी, फिदिया भी उवें वधदा वैसी। वाल इवें की एक नमाज का जो फिदिया है, जिमें फितराने की मिकदार बनती है उवें एक नमाज का फिदिया बनते। वाल वो वेंदे उलमा को पुछते हैं, वाल उलमा उन्होंने दसेंदे हैं एक रोज़े का इतना फिदिया, एक नमाज का इतना फिदिया। वाल औलाद बह के तय करेंदी है साढ़े को 5000 टोटल बनी है। वाल वो 5000 की वो खैरात पकावे ना, वो खैरात जो वेले पका के वाल उन वेले गरीबा को छड़े ना, जेडे फकीर ते मिसकीन ते मुस्तहिक होंदे हैं, और मुस्तहिकीन को छड़ के कुल शरीफ पढ़वावे ना, और कुल शरीफ पढ़वा के वल वो जो फिदिया वाला ताम होंदा ही उन्हें गरीबा को खवावे ना, वल मुआशरे शैदाना कुलखानी पै गया, मुआशरा आखन लग गए कुलखानी के। आज तक आप ना अब्बे दे रोज़े का फिदिया देने पे, न नमाजे का फिदिया देने पे, देगा पका के इवें आवाम को खवाई पे। लिहाजा ई रोटी खवावन को बेहतर इो है, अम्मा दे रोज़े चुगन तो उन्हें रोज़े का फिदिया अता करो, अब्बा जा नमाजा चुगन वल अब्बा दे नमाजें का फिदिया अता करो। ये कुलखानी का हिसाब नहीं होना, ये शायद अब्बे को नहीं पूछा वजना, अम्मा को नहीं पूछना वजना, रोज़े के बारे पूछा वजने अम्मा अब्बा को कल क़यामत वाली बार पूछा वैसी कितनी रोज़े चुकाई पूछा वैसी। लेकिन अगर नौजवान अज अपने अब्बा दे रोज़े का फिदिया दे देवे, हाँ अज अदा कर देगा तो वैसे ही पकाने ना यार,
دیگا پکاونے نا لیکن یاراں کو نہ سٹ ول اون دے چاول دا ایک دانا ول مستحق دے منہ وچ ونے ول ایک دانا مستحق دے منہ وچ ونے ول تیرا فدیہ بھی عطا تھی ویسی ول کل قیامت تل نیوار دس یار جڑے ابے دے روزے تو دنیا چ کھڑ کے معاف کروائی کھنی ول کل قیامت تل نیوار ابا تیرے تو کتنا خوش تھی ویسی اماں ول کتنا خوش تھی ویسی کہ میں نمازاں چھوڑ کے آئی ہمیں میرا پتر میرا فدیہ دیتی کھڑے اللہ تیرے فدیے دے صدقے میرا نمازاں ہی معاف کرے کیتی کھڑے میرے روزے ہی معاف کیتی کھڑے لہذا کل خانے دا جڑا تصور ہے وہ فقط ایو ہے کہ اماں ابا جڑے فوت تھی نیان روزے تے نمازیں دا فدیہ ہوندا ہے لہذا این وقت جڑی میں نصیحت کرے سا اوہ ہے کہ بالکل تسا این شے کو کنارہ کرو دیگیں پکاون کول بالکل کنارہ کرو اعراض کرو اے عوام کو بالکل اے دعوت دے بزرگوں ناراض تھی پہ ہاں ناراض تو نہیں تھی پہ چلے جزاک اللہ خیر میں کہ بھاوے ناراض تھی پہ این شے کو بالکل کنارہ کرو دیگیں پکاون دے بجائے اے کو ایک دیگ تے بیا خرچہ نہ تھی 6000 تا ہے بالکل ہے نارمل لیکن سوچ کیوں اگر اماں دے روزے چکے ایک روزے دا فطرانہ 80 روپیہ ہائی ایک روزے دا فدیہ 80 روپیہ بن دے تو ٹوٹل ماہ رمضان دے 30 روزے دا کتنی حساب بن سی زیادہ زیادہ وہ 5-6 ہزار ہاں دسو صحیح ماشاءاللہ آکو جا سبحان اللہ ہاں ایک لفظ بولے نے مسئلہ حل فرمائے 2400 روپیہ بندا پہ 80 روپے دے اعتبار نال ایک پورے ماہ رمضان دے اماں دے جڑے روزے چکے نو فدیہ عطا کر سکدے وے ایک دیگ دا خرچہ 6000 او اسا کو آسان لگدا پہ آسان ہے لیکن 2400 ساڈے تے بھاری ہے 2400 بھاری ہے وے کیوں این وجہ کول اتھا فرض ادا تھی نہ پہ او بھاری ہے آپا او کنی ادا نہ کرے تو کیونکہ او فرض ہے اور 2400 روپیہ آپا ہونے کو کھواونے جڑے کھاون والے مستحق بھی ہیں جڑے کھاون والے کیا ہیں مستحق بھی ہیں ایک دانے دے مستحق ہیں ایویں نمازیں دا فدیہ لہذا انہیں دیگیں کول باہر نکل کے میں نصیحت یا کرے سا بھلے ایک پیکٹ 10 روپے دا بسکٹ بنڈا دیو تو کہہ رو کہ بھائی ٹھیک ہے آج اگر سارے بسکٹ تے راضی نہیں نہ ہو بھائی آیا تو کل خانی تو یا بسکٹ تے آئے ہو تساں تے میں کیوں آیا کل خانی لفظ بولو کیا ہے میں پہلے مطلب دس چکا کل خانی دا کیا مطلب ہے کل شریف بل ناراض کیوں تھی نہ بھائی بل بسکٹ تے ناراض نہ تھی چھولے گن کے 1000 روپے دے چھولے گن کے چھولے ونڈا دیو بھائی ہاں اللہ دی بارگاہ چ مقبول تھی ونے تا 1000 دیگ ایک پاسے پئی ہوندی ایک چھولا ہی قبول تھی وے نا 1000 دیگ اوندا مقابلہ نہیں کر سکتی شیخ عبدالحق نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری شیخ عبدالحق محدث دہلوی بہت بڑے محدث گزرے جنہاں دے چھولے دے واقعہ ربیع الاول تو سن دے او چھولے او ہن جڑے بارگاہ مصطفیٰ چ مقبول تھی گئے تو چھولے ونڈا دو بھی زیادہ خرچہ نہ کرو لیکن او خرچہ کرنے تو فرضیں دی ادائیگی واسطے کرو اما ابا دے جڑے فرض چک گئے انہاں دی ادائیگی واسطے کرو قوم کو بھلے چھولے کھوا دیو انہیں کو بھلے اسا کو بھلے بسکٹ کھوا دیو اسا ناراض نہیں ہوندے شریک والوی چیزوں صرف این وجہ کو کہ اسا کل خانی تے آئے ہیں اسا کوئی دیگاں تے نہیں ہے نہ اسا کو دیگاں دی تمنا ہے فقط یہ تمنا ہے سارے مل کے مرحومہ مغفورہ واسطے اس سالے ثواب کرنے اور تھوڑی جی اماں دی شان این تو بعد یہ مسئلہ ود گیا کیونکہ اسا کوئی مسئلے دا پتہ کہنی لہٰذا اے ہن تواڈے ذہن وچ مسئلہ آ گئے چوک تے باؤ پھٹے تے باؤ دکان تے باؤ گھر باؤ اپنے اولاد دے سامنے باؤ انہاں کوئی نصیحت بھی کرو تے نال وصیت بھی کرو جڑے وصیت کر وے سو نا وال او وصیت تواڈی اولاد تے پوری کرنا لازم تھی ویسی والو اولاد تواڈی وصیت تے عمل کرے سی جویں میاں وصیتاں کریں نا ابا بھیڑ تیری چھوٹی بیٹی کو اٹھاویں ایندا باہر چاویں ابا اما ماں دے بارے چ نصیحت کریں ابا اگر مردہ پیا ہوئے اولاد کو دیں اما اپنی ماں دا خیال کرے گھر بار دا خیال کرے اے وصیتاں کرو لیکن ای دے نال ایک وصیت اے بھی کر ونجائے ابا میرا نمازاں چکیاں انہاں دا بھی فدیہ ادا کریں میرے روزے چکے ہیں انہوں نے بھی فدیہ عطا کرے ایک بنی اسرائیل دا بندہ ہے جنہاں نائی حضرت جریج کیا نائی حضرت جریج بہت بڑا عبادت گزار ہے بہت بڑا عبادت گزار جن دے ڈیں بھی راتاں بھی اللہ دی عبادت گزر جان اور ہر لمحہ اللہ دی عبادت مصروف رہندا ہے قیام اللیل اور ڈیں دے روزے بھی رکھیں دائی اپنا ایک عبادت خانہ بنوایا یہ بنی اسرائیل دا واقعہ ہے بخاری شریف دے اندر بھی موجود ہے مسلم شریف دے اندر بھی موجود ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بارہاں صحابہ اکرام کو یہ واقعہ بھی دسیا پر میں بنی اسرائیل دا ایک نوجوان عبادت گزار اپنا عبادت خانہ بھی بنائی بیٹھائی کچی مٹی دا آئی اتھے ہی بہ کے اللہ تعالیٰ دی عبادت کریں دا آئی ہر ویلے ایک رات یہ جی پئی ان دی اماں کو اپنے پتر دی ضرورت پاؤنی ہے کم واسطے ماں ان عبادت خانے تے ٹر رہی ان دا پتر دروازہ بند کر کے اللہ دی عبادت مصروف ہے ماں بارو کھڑی ہے آواز دیندی کھڑی ہے جریج تیری اماں حاضر ہاں جریج میرے کو تا حضرت جریج جو عبادت گزار ہے وہ انگلے نماز نہیں تھی کھڑائی لیکن نماز فرضی نہ ہی نفلی ہے نماز نہیں تھی کھڑائی حدیث مبارکہ دے لفظ ہیں وہ دل سوچا
ایک پاسو رب دا سجدہ ہے، بے پاسو ماں دا سڈے، سجدہ چھوڑا یا ماں دا ونجا یا ماں دا پیغام چھوڑ کے سجدے کھڑا، یہ کش مکش کھڑے کھڑے حضرت جریج رضی اللہ تعالیٰ عنہ دل نے فیصلہ کیتا، جریج اماں سڑیں دی ہے سڈے تو عبادت کر، سجدے کر، اپنے سجدے چ لگا کھڑے، پوری رات عبادت کی، تو ماں سڈ مار مار تے تھک گئی، ماں ول چلی گئی گھر، پہلی نمار تا چپ، دوسری نمار تے ماں ول آئی، دروازہ کھٹکھٹائیس، آواز بھی تو جریج میرا پتر آ سامنے تا، حضرت جریج دی ول ہوا حالت نماز چاہیے، دل سوچو نے سجدہ چھوڑا ماں دو ونجا یا اماں کو چھوڑ کے سجدے کرا، پر میں دل ہوں ایو فیصلہ کیتا ماں سڈے کھڑی، سجدے کیتی رہے، سجدے کیتی رہے، حضرت جریج دوسری رات بھی سجدے میں مصروف رہ گئے، ماں دی بد دعا کل بچو، اماں دی اچھا بولو، اماں دی دوسری رات جڑے ماں میں سڈ ماریا، جریج ول بھی عبادت ماں ونجا لگی، آہ کی توس آسمان وال منہ کر کے آ دیے میرے اللہ ہے تو میرا پتر موت ہوں ویلے تک نہ دیویں جیڑے ویلے تک بدکار عورت دے منہ نہ دیکھے، ایندہ مقابلہ ایک بدکار عورت نال کرواویں، ایندی بےزتی یعنی مطلب ہے ایندی بےزتی ایک بدکار عورت کو کرواویں، مرد تو مرد رہ گئے، فرمایا بد دعا دی تسی مولا ہوں ویلے تک موت نہ دیویں جیڑے ویلے تک بدکار عورت ایندی بےزتی نہ کرے، وقت گزرتا رہ گیا، حضرت جریج اپنی عبادت تے مصروف رہ گئے، سجدے تو سجدے کیتی پہ، اچانک حدیث مبارکہ دے لفظ ایک عورت آئی، بال ہی میں چاتی کھڑی ہے، محلے والے سارے کٹھے تھی گئے، عورت کو زجر و توبیخ کیتوں نے، لان تان کیتوں نے کہ تیرا بال کتوں آگے، اون اشارہ کیتا ایو جڑا عبادت بیٹھا کریں دے وے، میری طرف توجہ کرے سو بزرگو، حضرت بزرگو توجہ کرے سو، حدیث مبارکہ ہے بخاری اور مسلم دی، بال میں چاتی کھڑی ہے، محلے والے کٹھے تھی گئے کتھوں بال ہے، ایویں اشارہ کیتوس ایو جڑا عبادت بیٹھا کریں دے وے ایو بدکار ہے، ایو ہندا پیو ہے، سارے ایویں ڈنڈے سوٹے چاتوں نے جیڑی عبادت خانے عبادت کھڑا کریں دائی، حدیث مبارکہ تے لفظ ہیں اٹ انہوں تروڑ ماری، دیواراں انہوں تروڑ ماریا، ایویں گریبان کو پکڑ کے بہ رہے، جریج دکھیں دا کیا ہیں کرتوت کیا ہیں، کریں دا باتیں کرتوت تیرے کیا ہیں، حدیث مبارکہ دے لفظ ہیں، حضرت جریج نے پوچھا کیا کیتے میں، میں نے حالی بھی پوچھ نہیں کیا کیتے، اے عورت کھڑی گئی، ہاتھ بال چاتی کھڑی گئی، اے آدھی بال تیرا ہے، تیرے چو بال ہے، تو بدکار ہیں، تو زانی ہیں، سارے محلہ لے لان تانوں کو کرن لگ گئے، حضرت جریج کو، حضرت جریج رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی، ایک موقع تا دیو، ایک موقع تا دیو، محلہ اللہ کے وانتے کو موقع ہے اپنی صفائی پیش کر، یہ لفظ ان میرے طرف حدیث دینی، انہاں جڑا موقع حضرت علی رک پہ حدیث پوری کر کے نہ ول چاہویں، رک پہ علی، حضرت جریج رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ ایک موقع تا دیو، ایک موقع، یہ ان میرے لفظ ہیں، گویا کہ حضرت جریج رضی اللہ تعالیٰ عنہ موقع گھن کے سمجھ گئے کوئی نافرمانی رب دی نہیں کیتی، بس ایک نافرمانی کر گیا، گویا کہ انہیں سوچا میری ایک نافرمانی تھی گئی ہے، اپنی عبادت خانے کو چھوڑیا، محلے والے کو چھوڑیا، دوڑ لئی، ماں دے قدمہ من کے ڈھائے پہ، اماں معاف چکر، اماں معاف چکر، ماں کیا تھی گئی، ماں پیادے کیا تھی گئی، حضرت جریج گویا فرمینے پہ اماں لگ دے بس تیری نافرمانی کیتی ہے، تو راضی تھی باقی ماں ہی نہ کو راضی کر گی انسان، ماں کیا وانج میں راضی آئیں، تیرے ہوتے خوش تھی گئی، آج معافی تا منگی کھنی، یار ماں معاف کر دیں ایک واری معافی تا منگو، ماں معاف کر دیں دیئے، حضرت جریج ول آئے، وضو کی تو نے وضو کر کے نماز پڑھی انہیں، نماز پڑھ کے ول محلے والے نے سامنے گئے، پر میں گھننا ہون بال، ہون تگڑا، گویا کہ اونولے، اے میرے لفظ حضرت جریج گویا کہ اونولے آدھے کھڑے ہیں، پہلے کلامی ہون اماں ہی نال ہے، ہون اماں ہی نال ہے، ماں ہی نال ہے، ہون تگڑا، پر میں چاہو بال کو چاہے، حدیث مبارکہ دے لفظ ہیں، شیر خار بال ہے، ایمیں گودے چاتی کڑائی، حضرت جریج رضی اللہ تعالیٰ عنہ بال کو ایمیں ٹٹولتے آدھن من ابو کا، اے بول بال کو آدھن بال بول تیرا ابا کون ہے، ایمیں بال کو چاہ کہ من ابو کا، حدیث مبارکہ دے لفظ ہیں، اڈو ماں جو راضی ہے، اڈو اماں جو راضی ہے، ایمیں چاتی کھنے پچھتے کھنے من ابو کا، لاس تیرا ابا کون ہے،
چھوٹا جا بال آئی آواز کٹ کے آدھے او محلے والے ہو جریج میرا ابا نہیں وے، میرا ابا کوئی بیاہ ہے وے، میرا ابا کوئی بیاہ ہے وے، جڑے ماں ناراض ہوئے ول دنیا الزام ہی لیندی ہے، ول دنیا گرفتار ہی کریں دیئے، ول دنیا بدکار بھی آدھی ہے، ول دنیا لان تان بھی کریں دیئے، ول جڑے ماں راضی تھی ونجے نا ول دنیا ساری ایک پاسے الزام سارے ایک پاسے۔ حضرت جریج رضی اللہ تعالیٰ نے جڑے اماں ناراض آئی ول دنیا الزام لائن، ول دنیا انہیں کو بدکار آکھے، ماں راضی تھئیے ول دنیا انہیں کو عبادت گزار آکھے۔ آج اساں بھی چاہتے ہیں یہ حدیث مبارکہ دا خلاصہ صرف یہ ہوئے دوستو، حضرت جریج رضی اللہ تعالیٰ نے کیا کریں دے پیان میں نہ مل کے دسو جانا عبادت ماں سڈیا نانگے، اچھا دسو یار کوئی گندہ کم تا نہ کریں دے پیان نا، کاروبار تا نہ آئی، دکان تا نہ آئی، اٹے دی لین آئی، دسو جانا اٹے دی لین آئی، چینی دی لین آئی، کیا کریں دے پیان اچھا بولو عبادت۔ جے بندہ عبادت کریں جو ہے ماں دے سڑ تے نہ ونجے، ماں دے سڑ تے نہ ونجے تا رب بھی راضی نہیں تھیندا۔ یار دکان دی خاطر اسا ماں کو ناراض کیتی ودے ہیں، کاروبار دی خاطر، لہٰذا ای دنیا دے اندر ایویں جیو کہ تو کو ماں کہیں ویلے بھی بد دعا نہ دے۔ بس خلاصہ یہ ہے ماں کل بد دعا نہیں، ماں کل دعاواں گنی جن، اماں کل کیا گنی جن دعاواں۔ حدیث مبارکہ دے لفظ ہیں جے اتے اماں تے ابا راضی ہیں ول ہوندے اتے رب بھی راضی ہے، ول رب بھی کیا ہے وے، اماں تے ابا ناراض تے ول رب بھی کیا ہے، وما علیہ الا البلاغ المبین۔